فرما دے بڑا امت واسطے سبق بتائیں گے او دنیا والوں نبی جنتی وجہ دے نال عذاب پیٹل دے یقین فرما طرح طرح دے عذاب امت دے آئے اساڈے تے عذاب نہیں پیاں دے کیوں اس واسطے میرے کریم کرو فرین نبی امام الانبیاء تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم رب کائنات نے فرمایا سونیا تو جو انہاں دے اندر موجود ہے میں نے عذاب کنے دیواں سرکار موجود عذاب نہیں پیاندا تے سرکار دعا منگن جنہاں دی وجہ نال عذاب پیٹن لین سرکار کریم صلی اللہ علیہ وسلم دا دعا منگنا تیرے تے میرے واسطے سبق ہے سرکار دعا منگن سکرات دی تکلیف تو بھی محفوظ فرماویں تے عذاب قبر تو بھی محفوظ فرماویں تے تیرے سکرات بھی اسے نماز نال آسان ہو سی تیری قبر دا عذاب بھی اسے نماز دے نال تے یقین فرما میرے کریمہ کرو فرمائیں نبی امام الانبیاء تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دے غلاموں جڑا بندہ اس دنیا تو ڈرے پنج جانا نماز جماعت دے نال پڑھن والا ہوئے اس نو یقین فرما سکرات بھی تکلیف دی حضرت سکرات دی تکلیف دی محسوس نہ ہوئے اس کا خاتمہ بھی ایمان دے ہوئے جنا قبر دے اندر ونجے نکیرین کچن مر ربو کا ما دینوں کا ما کنت تقول فی حق حاضر رجل او سوال جدا پچھڑ دی دیر لگے بتا کی عملے دیویا کھڑا ہو ونجے گے اکھاں عملے دویا کھڑا ہو ونجے اس نو اثر دی نماز قضا ہوندیاں محسوس ہوئیں گے کیوں دنیا والوں جدا بندہ اس دنیا تو رخصت ہو سی جدا بندہ اس دنیا تو رخصت ہو سی میرے بھائیو پانی نیند دا جھکو وے پاویں رات دا جھکو وے اس نو اثر قضا ہوندیاں محسوس ہو سی قبر دے وچ وقت کیڑا اثر دی نماز دیگر دی قضا تھی دے محسوس ہو سی اچھا تے آج تیری جیڑی دیگر قضا کے تو جو پڑھے نہیں تے دیگر تیری نماز لگی بجے جلے قبر وچ ویسے اکھیاں ملیندے ہویاں سوالاں تے کھڑا ہو ویسے تے جلے کھڑا ہو سی تے یقین فرما جڑا نمازی بندہ ہو سی بھئی گل آکسی بھی کوئی نہ آکسی جواب بڑا دینا فکر نہ کرو لیکن میری نماز رہندی